سمندری روڈ تے واقع جی اک العزیز ہوٹل، کہ ہوٹل دے وچ واش روم دے اندر کیمرہ لگن دا کی تک بندا وا؟ اوہ بتھیری فری فرو روٹی دیندے آ، تاہیوں تے ایداں دے کم کردے آ۔ پتہ نہیں اسیں تے ساڈیاں فیملیاں کنی دفعہ ایس جگہ تے گئیاں ہون گیاں، اوہناں دیاں کنی دفعہ ویڈیوز بنیاں ہون گیاں۔ جیہڑا اگے وی گیس چوری دے وچ ملوث سیگا تے بار بار سیل ہو چکیا وا۔ پتہ نہیں اوتھے ساڈیاں کنیاں کو ویڈیو پئیاں ہونیاں وا کہ ایہہ تسیں کردے کی پئے او، جتھے خواتین، مرد، بچے، بچیاں جا کے واش روم تے سیٹ تے بیٹھدے نیں، بالکل اوہنوں فوکس کر کے لایا گیا وا۔ السلام علیکم ناظرین۔ اچھا، گل ایہہ ہیگی اے کہ ہر طرح دی برائی جیہڑی آ اوہ معاشرے دے وچ پائی جاندی اے، لیکن اک ایسی معاشرتی برائی دا میں اج تہاڈے سامنے ذکر کرن لگا واں، جیہڑی دنیا تے تے ساڈے ملک دے وچ، ساڈے شہراں دے وچ بہت گھٹ پائی جاندی اے، لیکن انتہائی بے غیرتی والی اوہ برائی آ۔ اگے تسیں دیکھیا ہوئے گا کہ چنیوٹ روڈ تے اک برانڈ سیگا، اوہنے ایس بے غیرتی دا مظاہرہ کیتا سیگا کہ کمریاں دے وچ کیمرے لا دتے، جتھے لوکی بیبیاں جیہڑیاں کپڑے بدلدیاں سی، فیر اوہناں دی ویڈیوز جیہڑیاں سی اوہ بندیاں سیگیاں، اوہناں دے اتے ٹھرک پورا کیتا جاندا سی۔ لیکن اج جیہڑی تہانوں آ بے غیرتی، بے غیرتی دا لفظ میں ایس توں زیادہ اج استعمال کر رہیا واں کہ دلی طور تے دکھ ہویا وا۔ پتہ نہیں اسیں تے ساڈیاں فیملیاں کنی دفعہ ایس جگہ تے گئیاں ہون گیاں، اوہناں دیاں کنی دفعہ ویڈیوز بنیاں ہون گیاں، ایس چیز دا کسے نوں ہلے تک اندازہ نہیں۔ لیکن میں تہانوں دسن جا رہیا واں، ہن تسیں ایس چیز دا اندازہ کرنا تے اپنے گریبان کھول کے دیکھنا کہ ساڈیاں کنیاں کو ویڈیوز ہن تک بن چکیاں جی۔ سمندری روڈ تے واقع جی اک العزیز ہوٹل، جیہڑا اگے وی گیس چوری دے وچ ملوث سیگا تے بار بار سیل ہو چکیا وا، لیکن کیونکہ پچھے جیہڑے بابے آ اوہ ڈاڈھے آ، اوہدی وجہ توں چوری گیس وی ہوندی رہی، بجلی، پتہ نہیں کی کی ہوندا رہیا تے بار بار کھلدا رہیا۔ لیکن راتیں کجھ دوست اوتھے گئے نیں، واش روم گئے نیں تے واش روماں دے وچ کیمرے لگے ہوئے سیگے۔ ہن تسیں مینوں ایہہ گل دسو کہ ہوٹل دے وچ واش روم دے اندر کیمرہ لگن دا کی تک بندا وا؟ اوہدے تے جیہڑی ویڈیو ریکارڈ ہو رہی آ، اوہنوں رکھن دا کی تک بندا وا؟ اوہ ویڈیوز کتھے کتھے جا رہیاں نیں، ایس گل دا اندازہ ہالے تک کسے نوں نہیں ہیگا۔ میں تہانوں ویڈیو دے وچ دکھانا واں، تسیں ذرا ویڈیو دیکھو کہ کیمرہ اوس جگہ تے لگا ہویا وا جتھے ساریاں سیٹاں، جتھے خواتین، مرد، بچے، بچیاں جا کے واش روم تے سیٹ تے بیٹھدے نیں، بالکل اوہنوں فوکس کر کے لایا گیا وا بئی ایتھے تہاڈی ماں اگر آوے، ایتھے تہاڈی بھین اگر آوے، اگر تہاڈا پیو ایتھے آوے، تہاڈا بھرا آوے، اوہ ایس واش روم چ بہوے تے اوہناں نوں اگر پچھوں کوئی بیٹھا ویکھ رہیا ہووے تے تہاڈے تے کی گزرے گی؟ العزیز صاحب، سانوں صرف اینی گل دسی جاوے، اسیں تہاڈے کول ہور کجھ نہیں پچھدے۔ تے دوسرا میں اپنے فیصل آباد شہر دی پولیس نوں، FIA نوں تے باقی ایجنسیاں نوں کہواں گا کہ جناب، ایہناں نوں جا کے دیکھو تے سہی، ایہہ کر کی رہے نیں۔ اسیں تاں اوتھے روٹی کھان جاندے سیگے، اسیں تاں اپنا چاہندے سیگے چلو جا کے 10 منٹ اوتھے بہہ کے سکون کراں گے، لیکن سانوں کی پتہ کہ ساڈے نال اوتھے بندا کی پیا وا۔ کہ تسیں مینوں صرف اک کوئی وی بندہ شہر دا، ڈپٹی کمشنر صاحب، کمشنر صاحب یا کوئی وی بندہ صرف ایس گل دا مینوں جواب دے دیوے کہ کیا واش روم دے وچ کیمرہ لگنا درست آ؟ کتھے دا ایہہ قانون ہیگا وا کہ کوئی بندہ واش روم چ کیمرہ لا کے تہانوں واچ کردا رہوے، تہانوں دیکھدا رہوے کہ تسیں کی کر رہے او؟ اسیں اوتھے کیہڑا کوئی مطلب وی موتی پرون واسطے گئے سیگے؟ جانا تے واش روم ای آ نا، جتھے جا کے تسیں اپنے کپڑے اتار کے بہنا وا، جتھے جا کے تسیں بیٹھ کے اپنا واش روم کرنا وا، اوہناں نوں دیکھن ڈئے او۔ ہن تسیں مینوں ایہہ گل دسو، اگر ایہہ ویڈیوز بن کے لوکاں نوں بلیک میل کردے رہے نیں یا کسے غیر ملک نوں ایہہ ویڈیوز ویچدے رہے نیں، تے ایہناں دا کیہنے پچھنا وا؟ جناب، ساڈی انتظامیہ نے پچھنا وا، ساڈی پولیس نے پچھنا وا، ساڈے سیاستداناں نے پچھنا وا، جیہڑے کہ نہیں پچھن گے، کیونکہ اوتھوں مال جاندا ہوئے گا، اوتھوں روٹی فری کھاندے ہون گے، اوتھوں باکو تھبنٹو کھاندے ہون گے۔ اچھا، کسے دا اوتھے العزیز دے وچ جان دا اتفاق ہووے، میں تاں خیر بڑی دیر تے گیا، مینوں تاں اپنا ڈر پے گیا، میں دو چار واری واش روم وی گیا واں، پتہ نہیں اوتھے ساڈیاں کنیاں کو ویڈیو پئیاں ہونیاں وا، ایہہ تاں ہن اللہ بہتر جاندا۔ جدوں تسی وڑو نا تے اوتھے العزیز والے تے اوہ دوسرا اوہناں دا منڈا جیہڑا وا، اوہ کرسی ڈاہ کے لت تے لت رکھ کے انج کر کے بیٹھے ہوندے آ تے باہر ساڈے جیہڑے ادارے نیں، سرکاری ادارے، اوہناں دیاں گڈیاں وی کھلوتیاں ہوندیاں وا تھبنٹو کھان واسطے، کوئی روٹی روٹی کھان واسطے۔ اوہ بتھیری فری فری روٹی دیندے آ، تاہیوں تے ایداں دے کم کردے آ۔ اوہ لت تے لت رکھ کے بابا جی اوتھے بیٹھے ہوندے آ۔ بابا جی، کجھ عقل نوں ہتھ لاؤ کہ ایہہ تسی کردے کی پئے او؟ ساڈیاں ویڈیوز بنا کے تسی ثابت کی کرنا چاہندے او؟ کتھے بھیجنا چاہندے او؟ کوئی سانوں وی تاں ساری گل دسو نا۔ لہٰذا میری تمام اداریاں دے اگے گزارش آ کہ ایہناں نوں فوری طور تے پھڑیا جاوے اور ایہہ ویڈیوز برآمد کیتیاں جان اور پچھیا جاوے کہ کیمرے لوان، ایتھے واش روم چ لان دا تہاڈا تک کی بندا وا تے کیہڑے کیہڑے بندے نے کیمرے لائے آ، اوہناں نوں قرار واقعی سزا دتی جائے۔ بہت شکریہ۔